ساڑھے ورگیاں نو میرے مالک مولا نے کتنی جناب اعلی عظیم نسبت دے نال نوازیا۔ میرے سرکار جلوہ افروز نے میرے آقا دا ایک صحابی نو مسلم نواں کلمہ پڑھیا، انہوں نے اسی پتہ اللہ دے سونے نبی نال کیویں ملنا ہے، کس ادب دے نال ملنا ہے۔ وہ مکے دے سرداراں دا عادی سی، وہ حجاز دے پرانے سرداراں دا عادی سی، جنہاں نو ہاتھ ملان دی اجازت نہیں سی ہوندی، ایویں پروں سلام کرنا پیندا سی۔ میرے سرکار دا مزدور غلام میرے آقا دی بارگاہ دے بچوں ایویں گزر ہویا سرکار دے نیڑوں، اس طرح کر کے سلام پیش کیتا۔ آقا نے فرمایا نیڑے آ، میرے سرکار دے نیڑے آیا۔ آقا نے اودے ہاتھ اپنے ہتھاں دے اندر لے نے، فرمایا تیرے ہتھاں تے چھالے پے نے، تیرے ہاتھ زخمی نے، کیوں تیرے ہاتھ زخمی نے؟ کہندا ہے سونے مزدور جی ہوئے سے آقا کدی پتھر ڈھونے پیندے نے، کدی اولاد چلانے پیندے نے، سونے اس واسطے میرے ہتھاں تے چھالے پے گئے نے۔ جڑا جملہ بولیا میرے کریم نے، ساڈی وہ متا ہے، ساڈی جناب اعلیٰ سب تو بڑی دولت ہے۔ سرکار نے فرمایا ہاتھ نیڑے کر، میں تیرے ہتھاں نو بوسہ دینا چاہنا، میں تیرے ہتھاں نو تیرے چھالیاں نو چمڑا چاہنا وا۔ اس اللہ تے اللہ دے بندے دیاں چیخاں نکلیاں، آقا ساڈے نال بیٹھ کے تے کوئی کھانا بھی گوارا نہیں کردا، آقا جس پیالے چو پانی پینے اس پیالے چو مڑ کے کوئی پانی پینا بھی گوارا نہیں کردا۔ آقا تساں میرے ہتھاں نو چمو گے، سرکار نے فرمایا تیرے ہتھاں نو نہیں چمدا، تیری جنت دی ضمانت نو چمدا پیا وا۔ قیامت والے دن ہاتھ تکاویں، آکھی ربا میں حرام نہیں کمایا، میں تے حلال کما کے اپنے بچیاں دا پیٹ پالیا، میں تے حلال دا لقمہ کما کے اپنے آلے خانہ دا شکم بھریا، میرے مالک میں حرام نہیں کمایا۔ فرمایا تیرے ہتھاں دے چھالیاں دا صدقہ میرا مالک تینوں جنت عطا فرما چھوڑے گا۔ میرے سرکار دے غلام کون ہے ایسا جڑا نیویاں نو اٹھا کے سینے نال لا لوے؟ کون ہے ایسا جڑا ماڑیاں نو اٹھا کے جناب یار ساریاں دے برابر کر چھوڑے؟ وہ ایک کوئی ہستی ہے جنوں آمنہ دا لال کہندے ہیں، جنوں محمد مصطفیٰ کہندے ہوندے ہیں، جدے میلاد دی محفل سجا کے بیٹھے ہو، جدے ذکر دی محفل دے اندر آئے بیٹھے ہو، لیکن اتنا یاد رکھنا صرف میلاد دی محفل منانا کافی نہیں، سونے نو بھی منانا پینا ہے۔ تے سونا تا منے گا جس ویلے ساڈا متھا جناب اعلیٰ ٹکے گا زمین دے اوتے سجدے دے اندر، جس ویلے اساں اپنی حیات نو آقا دی حیات دے مطابق کھال لواں گے، جس ویلے اساں اپنی جناب اعلیٰ طرز زندگی سرکار دے اسوہ حسنہ دے مطابق کھال لواں گے، میرے سرکار دے علماء الریاں محفلہ تے میاں انہاں تے قیامت تک جاری و ساری رہنا ہے، ایک کوئی روک نہیں سکتا، کوئی روکن والا نہیں۔ عرض کرنے ہیں کہ نبی کے نام کی محفل سجانا ہم نہ چھوڑیں گے، نبی کے نام کی محفل سجانا ہم نہ چھوڑیں گے، یہ نعرہ یا رسول اللہ، یہ نعرہ یا رسول اللہ لگانا ہم نہ چھوڑیں گے، پڑھیے یہ نعرہ یا رسول اللہ، یہ نعرہ یا رسول اللہ لگانا ہم نہ چھوڑیں گے، نبی کے ذکر کی محفل۔ اور سید والی شاہ ایک شعر میں نے یاد آیا، آپ فرماندے نے ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سبے خواریاں نے، کلمے پاک جہانا ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے، تے غوث پاک جہانا پیر کوئی جنہیں ڈبیاں بیڑیاں تاریاں نے، وارث شاہ میاں کر نماز روزہ،
اللہ تعالیٰ اپنی حیات سرکار کے اسوہ حسنہ کے مطابق حاضر کی توفیق عطا فرمائے۔ میرا مالک و مولا میزبانان مکرم دی وسائی جدیدہ مقبول فرمائے۔